قرآن کلام الہی ہے، قرآن کلام الہی ہے، قرآن کلام الہی ہے، محبوب نبی سے آیا ہے، آقا آٹھے قلب اطہر کے، آقا آٹھے قلب اطہر کے، جننا رب فرمایا ہے، قرآن کلام الہی ہے، رب پاک بلندیاں دیتا ہے، قرآن تلاوت جو کردا، رب پاک بلندیاں دیتا ہے، قرآن تلاوت جو کردا، اس دی رحمت، اس دی برکت، اس دی رحمت، اس دی برکت، انسان کی تے سرمایہ ہے، قرآن کلام الہی ہے، قرآن کلام الہی ہے، جو اپنے بیٹی رب دا قرآن پڑھے دے، جو اپنے بیٹی بیٹے نو رب دا قرآن پڑھے دے، اس حافظ دے ماں باپ دے سر، اس حافظ دے ماں باپ دے سر، رب نور سجایا ہے، قرآن کلام الہی ہے، قرآن کلام الہی ہے، دو جگ وچ اس دی عزت ہے، قرآن جس دے سینے وچ، دو جگ وچ اس دی عزت ہے، قرآن جس دے سینے وچ، اس اپنے مالک خالق تو، اس اپنے مالک خالق تو، کہ عالی رتبہ پایا ہے، قرآن کلام الہی ہے، قرآن کلام الہی ہے، صدیق عمر عثمان و علی، قرآن دے حافظ تے قاری، صدیق عمر عثمان و علی، قرآن دے حافظ تے قاری، ان قاریاں نو میرے اللہ نے، ان قاریاں نو میرے اللہ نے پوری دنیا تے چمکایا ہے، قرآن کلام الہی ہے، قرآن کلام الہی ہے، مولانا قاری یونس جو ہے اے مدیر مدرسہ زادے، مولانا قاری یونس جو ہے اے مدیر مدرسہ زادے، جگ محنت کا وچھدا